او میں گبھرو شیر پنجاب دا۔ او میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ او میرے لوہیا دنیا مندی، میرا جی السلام علیکم دوستو، welcome to Punjabi شوق۔ تے دوستو، حاضر آں اک نویں ویڈیو نال۔ جرمن شیفرڈ تے السیشن کراس دے اپنے کول بریڈ آئی آ، جیہڑے کہ بہت ذرا دوست ڈیمانڈ کردے۔ کئیاں دے میرے کول نمبر ای مس ہو گئے، میں سیو نئیں کر سکیا کہ ارسلان بھائی بریڈ دیو، السیشن دیو، جیہڑا تسیں پہلے اک سیل کیتا سیگا، سیکیورٹی واسطے کتے ہونے چاہیدے آ۔ ایہہ ورکنگ لائن ایہناں جرمن شیفرڈ بولیا جاندا۔ تھوڑی تہانوں پہلے بریفنگ کر دیواں کہ جنہاں دے وچ بینڈ نئیں ہوندا تے ورکنگ لائن ویسے ایہناں نوں کہیا جاندا، جرمن شیفرڈ دی بریڈ ای ہوندی اے، مگر ساڈے لوک ایہنوں السیشن سمجھدے آ۔ السیشن ایسا کتا جیہڑا کہ تہاڈے فارم دی، گھر دی رکھوالی واسطے بیسٹ ہیگا وا، ماحول دے لحاظ نال گرمی سردی برداشت کردا، ٹھیک آ۔ ایہہ بچے جیہڑے تسیں ویڈیو چ دیکھو گے، انشاءاللہ اپنے کول موجود آ بچے، تے کہہ لو ہلے اپنے گھر نئیں آئے، پر ہلے کہ اپنی گل بات اوہناں نال ہو گئی اے بندیاں نال، تے سیل واسطے بچے اپنے کول آ گئے آ۔ تے میں کہیا چلو جنی جلدی ہوندا وا دوستاں تک پہنچائیے۔ تے باقی جیہڑے ہیگے آ ہلے بچے چھوٹے آ، تقریباً ہلے 12 توں 13 دن دے بچے آ۔ تے انشاءاللہ امید کردے آں کہ اپنا جس طرح ای رابطہ ہوئے گا، نمبر میرے نال چل رہیا ہوندا وا۔ جیہڑا دوست ایڈوانس بکنگ کراؤنا چاہندا، اوہ کروا لوے۔ فل پیمنٹ کرنی، فل کر دیو۔ اک تہانوں میں گل دس دیواں، تہاڈا بچہ اودوں بک ہونا وا جدوں میرے کول اوہدی پیمنٹ آ جانی آ۔ تسیں میل لینا، فیمیل لینا وا، تہاڈے نام دا بچہ ریزرو ہو جانا، ٹھیک اے۔ تے باقی میری کوشش اے کہ ماں سمیت ای بچے لے آئیے، جس طرح آپاں پچھے اک دفعہ پوائنٹر دے لئے سیگے، بڑا مزہ آیا۔ اور گھروں چیز سیل کرنی ہووے، اوہدا وکھرا ای مزہ ہوندا وا، کیونکہ باہر جانا فیر پریشانی نئیں ہوندی، اپنے ہتھاں چیز ہوندی اے۔ باپ آ جرمن شیفرڈ ایہناں جیہڑا ہیگا وا، اوہ کراس ہویا ہویا وا سٹاک کوٹ سنگل کوٹ دے وچ، یعنی خوبصورت بچے بنن گے۔ ماں the height تسیں ویڈیو چ دیکھ لئیو۔ تے بہرحال ایہہ کہ مزید اپنا جیہڑا ہیگا وا، جدوں اپنے کول آ جائے گی، فیر وی تہانوں دکھا دیاں گے۔ اچھی چیز آ رکھوالی واسطے، گارڈ ڈاگ، خوبصورتی واسطے اور مناسب بجٹ دے وچ آ۔ جرمن شیفرڈ تہانوں پتہ کہ 35-40 ہزار توں گھٹ بچہ نئیں ملدا اچھی کوالٹی the. ایہہ تہانوں آپاں دیواں گے 20,000، 20 ہزار دے وچ اک بچہ۔ جس دوست نے لینا ہووے، اوہ میرے نال رابطہ کر لے، نمبر میرا نیچے چل رہیا ہوندا۔ پہلے تسیں بچے چیک کرو، بچے چھوٹے ہلے تہانوں کی سمجھ لگنی، بہرحال فیمیل دیکھ کے تہانوں پتہ چل جانا کہ ارسلان بھائی کول جرمن السیشن کراس دے بچے آ گئے نیں۔ تے ٹکا ٹک فون کھڑکاؤ، ٹھیک آ، پیسے ٹھک اکاؤنٹ چ مارو، صحیح اے، تہاڈے ناں دا بچہ بک ہو جائے گا۔ اور انشاءاللہ جے کارگو کہوو گے، اوہ چارجز تہاڈے ہون گے۔ پہلے بچے چیک کرو، فیر تہانوں میں اینڈ تے ویڈیو چ فیر ملدے آں۔ چل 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 چل۔ جی تے میرے دوستاں نے ویڈیو چیک کر لئی، چھوٹا کلپ سیگا، بہرحال اک تہانوں صرف دکھانا ای سیگا مقصد کہ تسیں ایہہ چیک کر لو، ایہہ چیز آ۔ واٹس ایپ تے وی تہانوں ایہی ویڈیو ملنی، ایتھے وی ایہی ویڈیو ملنی اے۔ جس دوست نوں ضرورت آ ایز اے گارڈ ڈاگ دی، اچھی نسل رکھن دی، اور جیہنے پیئر لینا وا، پیئر لے لوے، میل فیمیل لینا، ریٹ دوواں دا سیم ہیگا وا، 20,000، 20,000 روپیہ پاکستانی روپیز، ٹھیک اے۔ جیہڑی چیز دکھاواں گے، انشاءاللہ ایہی چیز ہوئے گی۔ اور ایہہ اے کہ اوہ پنڈ تھاں دے وچ، ماحول دے وچ نیں، جانور ایداں ای ہوندے، شہرداری رکھے ہوئے، ذرا صاف ستھری جگہ چ ہوندے نیں۔ تے انشاءاللہ جدوں اپنے کول آن گے تے تہانوں اک دفعہ فیر وی ویڈیو مل جائے گی۔ بہرحال جس دوست نے لینا، رابطہ کرو، انشاءاللہ تعالیٰ تہانوں مل جان گے۔ پیمنٹ کرو گے تد تہاڈا فائدہ وا، تہاڈا بچہ ریزرو ہو جائے گا۔ جیہڑا تہانوں بچے چیک کروا دیاں گے، جیہڑا بچہ تہانوں پسند آوے لے لئیو۔ تے دوستو، اپنی ویڈیو کیسی لگی کمنٹ کر کے دسیو، اج دی بریڈ کیسی ہیگی ایہہ وی دسیو۔ اور جیہڑا بندہ اس نسل دا شوقین آ، سب توں پہلے رابطہ کرے، نمبر میرا نیچے چل رہیا ہوندا، تے انشاءاللہ میری کوشش ہووے گی تہاڈے تک پہنچائیے۔ اجازت دیو، ملدے آں اک نویں ویڈیو نال، نویں شوق دے نال۔ تے تسیں ساڈی ویڈیوز دیکھیاں ہونیاں کہ الحمدللہ کم کری دا، اک نمبر کری دا، کسے نال کوئی دو نمبری نئیں کردی۔ بلا جھجک ہو کے فون کرو، جیہڑا بچہ پسند آ ریزرو کراؤ، تہانوں پہنچا دیاں گے۔ اجازت، اللہ حافظ۔